بادشاہ وقت نال تیسرا مناظرہ کیتا، چوتھا مناظرہ کیتا آپ نے کافراں دے نال۔ ہن پہلا مناظرہ جس ویلے کیتا نا تے آپ سورہ مریم دے اندر ادا حوالہ موجود ہے، آپ نے فرمایا اذ قال لی ابیہ یا اباتی ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ فرمایا چاچا جی تسی آندے ہو رب جیڑا ہے او دی پرستش کیتی جاندی ہے، رب دی پوجا کیتی جاندی ہے۔ چاچا نال لے گیا بت خانے دے وچ تے کہن لگا پتر دی پوجا کر، تے فرمایا چاچا جی اے کی کون نے؟ فرمایا اے ساڈے خدا نے۔ تے حضرت جناب ابراہیم فرمایا چاچا جی انہاں نو آکھو نا مینوں کھوائے میں بھکھا واں، انہاں نو آکھو نا میرے کول کپڑے کوئی نہیں مینوں کپڑے پوائے۔ تے جس لے اینی گل کیتی تے اب چاچا جان خاموش ہو گئے، جس لے خاموش ہوئے تے حضرت ابراہیم تھوڑی دیر بعد بولے، فرمایا چاچا جی جڑا کھوا نہ سکے وہ کون خدا ہے؟ جڑا پیا نہ سکے وہ کون خدا ہے؟ فرمایا خدا تے ہووے ساری کائنات نو رزق دین والا ہے، خدا تے ہووے ساری کائنات نو لباس پہنان والا ہے، خدا تے ہووے الحمدللہ رب العالمین ساری کائنات دا خالق و مالک اللہ ہے۔ آکھیا چاچا جی جڑا نہ کھوا سکے نہ پیا سکے وہ خدا نہیں ہو سکدا۔ چاچے نے پھر اذیت دی، چاچے نے ماریا، آپ کار چلے گئے۔ پھر دوسرا مناظرہ آپ نے کیتا اپنی قوم دے نال، اپنی قوم نے فرمایا فلما، ہن قوم سورج دی پوجا کر دی سی، فرمایا فلما رأى الشمس بازغة قال هذا ربي هذا اکبر فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون۔ فرمایا اے میری قوم تسی آج جڑا سورج دی پوجا کر دیو، قوم ساری کٹھی ہوئی، سورج نکلن لگا، صبح دا ویلا سی، یہ وقت دے دامن اتنی طاقت نہیں، وگرنہ میں دستا کہ زوال دے وقت نو تین ٹائم کیوں ملے نے، ایک سورج دے نکل دیاں، دوجا سورج دے سینٹر اور تریجا سورج دے غروب ہونے، یہ میں 10 بھی چکیاں، وقت ہوندا تے میں ریپیٹ کر جاندا، بہرحال وقت قریب لگدا پیا۔ حضرت جناب ابراہیم جس لے قوم نال مناظرہ کیتا نا تے قوم ہن سورج نکلن لگا تے ساری قوم گئی اوتھے ایک کونے دے اوتے تے جا کے ہن سورج دی پرستش کرن لگی ہے۔ تے آپ نے فرمایا ہاں جی کی کرن لگی ہو میری قوم؟ آکھیا پیارے ابراہیم ساڈا خدا ہے، اسی دی پوجا کرن لگے ہیں۔ آپ تھوڑی دیر خاموش رہے، کوئی تنقید نہیں کیتی، کسی نے نہیں آکھیا تو اسلام تو فارغ ہے، کسی نے نہیں آکھیا میرا تیرا کوئی تعلق نہیں، کسی نے نہیں آکھیا تیرا میرا کھانا پینا بند ہے۔ انداز تبلیغ انبیاء دا دیکھو، حضرت جناب سیدنا ابراہیم تھوڑی دیر خاموش رہے، اور جس ویلے سورج انج غروب ہویا نا تے فرمایا کتھے گیا تہاڈا خدا؟ اللہ جی بیٹھے ہو تو کہو ذرا سبحان اللہ۔ فرمایا کتھے گیا تہاڈا رب جنوں رب آندے سو؟ آکھیا ابراہیم ساڈا رب تے سی دی پوجا کری دی صبح ویلے تو غروب ہو جاندا ہے۔ فرمایا جڑا غروب ہو جاوے وہ خدا ہو سکدا؟ بولو نا جڑا غروب ہو جاوے وہ خدا ہو سکدا؟ بولو تو صحیح جڑا غروب ہوے وہ خدا ہو سکدا؟ تیجا مناظرہ کیتا پھر بادشاہ وقت نال، بادشاہ وقت نے فرمایا اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت